الحمد لله المحسن على عباده الحمد لله المحسن على عباده والصلاة والسلام على نبيه وأنبيائه وعلى آله وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين نحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله میرے ذی قدر و منزلت پیر طریقت رہبر شریعت مولانا سید محمد قطب علی شاہ صاحب متجلہ صدر جلسہ، معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ۔ پنڈی راجپوتان لاہور دی مرکزی جامع مسجد دے اندر
جشن میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے سلسلے وچ اج دی اس مجلس اور محفل دے تمام منتظمین، معاونین اور شرکاء نو پروردگار عالم صدقہ نور مجسم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دا دارین دیاں سعادتاں نال نوازے۔ دوستان گرامی، وعدہ کیتا سی کوٹ عبد المالک دے جلسے دے اندر اعلان کیتا سی کہ پنڈی والے جلسے دے اندر موضوع ہوئے گا حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی مائیاں دائیاں دی شان۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دی دنیا دے اندر تشریف آوری دے اندر جڑیاں بیبیاں پاکاں واسطہ بنیاں نے اور خدمت فرمائی اور جنہاں نے دودھ شریف پلایا ہے اور پرورش فرمائی ہے، قابلات، قوابل، مراضع، حواضن، سب دا تھوڑا تھوڑا ذکر خیر کرانگا۔ قوابل قابلہ دی جمع دائی، مراضع مرضع دی جمع دودھ پلان والی مائیاں، حواضن حاضنتن دی جمع گود چ لے کے پرورش فرمان والی۔ اللہ جل شانہ نے اپنے پاک محبوب صلی اللہ علیہ وسلم نو اپنی مخلوق واسطے اپنی رحمت اور فضل و کرم دا واسطہ کبرا اور وسیلہ اعظم جو بنایا سی، تو اس ذات دی مہربانی اور کرم نے تقاضا کیتا کہ حبیب خدا دی خدمت دے بہانے بہت ساریاں بیبیاں جنت چلیاں جان۔ اس ذات نے کلا اما آمنہ تک محدود نہیں رکھیا، 10 بیبیاں حضور نو دودھ پیان، 10 بیبیاں حضور نو دودھ پیان تے حضور نو پالن تے پرورش کرن دی خدمت وچ مصروف رہیاں نے۔ تساں سنیا ہونا ہے کلا اما حلیمہ دا نام علماء کرام نے دودھ پیان والیاں تے پرورش فرمان والیاں مراضع حواضن 10 شمار فرمائیاں۔ سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد، جڑی سیرت دی مستند ترین کتاب ہے، حضور امام جلال الدین سیوطی رحمہ اللہ دے شاگرد رشید امام یوسف صالحی محمد بن یوسف صالحی شامی، محمد بن یوسف صالحی شامی رحمہ اللہ دی، جی میں انہاں لکھیا ہے میں اوے عرض کر رہا ہوں، انہاں تو بعد والیاں پھر انہاں دی اتباع کیتی۔ 10 بیبیاں نو اللہ نے یہ شرف بخشیا، 2 بیبیاں دائیاں بنیاں نے، ایک دا نام حضرت شفا سی
حضرت شفا عثمان بن ابی العاص دی اما جی سن، یہ بھی دائی سن، تے دوجی حضرت عبد الرحمن بن عوف دی بھول گیا میں، حضرت عبد الرحمن بن عوف دی اما جی حضرت شفا تے حضرت فاطمہ حضرت عثمان بن ابی العاص دی اما جی فاطمہ تے حضرت شفا دو بیبیاں او سن جنہاں سب تو پہلا اللہ دے محبوب دے چہرہ انور دی زیارت فرمائی۔ توجہ ذرا، اللہ تعالی نے موسیٰ کلیم اللہ علیہ السلام نو صرف انہاں دی ماں دے دودھ تے پالیا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ تعالی نے صرف انہاں دی مائی دے دودھ تے پالیا ہے، کسی ہور مائی نے انہاں نو دودھ نہیں پلایا۔ کیوں؟ تقدیر الہی اسی طرح سی قوم فرعون دے اندر صرف ایک قوم فرعون دے اندر صرف ایک مومن ہویا ہے، دوجا مومن بناؤن دا ارادہ نہیں سی۔ کلیم دا دودھ پیان والا کام تے خدمت اللہ نے کسی ہور مائی نو نہیں دتی، اللہ دے رسول نو دودھ پیاندی تے مومن بن جاندی۔ اس پروردگار نے ایک مومن بنایا ہے آل فرعون دے اندر، قرآن پاک وچ اس دا ذکر آیا ہے۔ دوسرا مومن انہوں ہے ہی نہیں سی مقصود، انہیں پھر اس ذات کریم نے حضرت موسیٰ علیہ السلام نو پالیا بھاویں فرعون دے گھر وچ، لیکن دودھ مائی دا پلایا ہے۔ آپ کسے مائی دا دودھ پیندے ہی نہیں سن۔ جنیاں مائیاں فرعون نے بلائیاں، کسے دے دودھ نو آپ نے منہ نہیں لایا، کیونکہ رب نے وعدہ کیتا سی حضرت موسیٰ علیہ السلام دی امی نال، اینو پانی وچ روڑ دینا میرے آسرے تے تیرا کم ہے، تے تیرے دودھ تیکر واپس پہنچانا میں رب دا کم ہے۔ اللہ نے وہ اپنا وعدہ اسی طرح ہی پورا فرمایا۔ کسے مائی دے دودھ نو جدوں سرکار نے منہ شریف نہیں لایا تے بہانہ بن گیا، آپ دی ہمشیرہ محترمہ نے خبر گیری رکھی ہوئی سی، حضرت آسیہ نو آکھیا میں ایک مائی ہے انہوں لے آنی ہاں، او دا ہو سکتا ہے دودھ پی لوے۔ اما جی نو لے گئی، اما جی تے جاندیاں سن میرا پتر آ، وہ بھی جاندے سن کہ اما یہ ہوئی آ۔ اتھوں پتہ لگا نبی دے علم دا اندازہ کون کر سکتا ہے کہ دودھ پیندا بچہ کسے مائی دا
دودھ نہیں پی رہا، جس لئے اپنے مائی دا دودھ آیا ہے اس لئے حضرت ہونا چگڑا شروع کر دیتا ہے۔ وچلا راز یہ ہوئی سی، رب نو کوئی قوم فرعون دے اندر دوسرا مسلمان بنانا مقصود منظور نہیں سی، جے دودھ ہور مائی پلا دیندی تے رسول دے منہ دی برکت نال۔ دوسرا یہ ممکن ہی نہیں، رسول دے منہ وچ دودھ جاوے تے کسے کافر دا جاوے نا، انہاں دے منہ شریف جڑا دودھ جاندا ہے وہ حلال تے پاک ہی ہو سکدا ہے۔ کیوں سیانے کہندے نے دودھ دا اثر ہوندا ہے۔ دوستو، پروردگار نے اپنے محبوب دی واری اللہ ایک نہیں 10 مائیاں نو فیض بخشیا، ایمان دی دولت دتی۔ ساڈے بعض اماماں نے لکھیا ہے رسول اکرم سرکار نو بھاویں گود وچ کسے کھڈایا ہے تے بھاویں دودھ پلایا ہے تے بھاویں دائی بن کے خدمت فرمایا ہے، ہر ایک نو اللہ تعالی نے دولت ایمان عطا فرمایا ہے۔ اللہ اللہ دیکھو، ایک میں عجیب گل سناؤن لگا تے میں ایتھے بیٹھ کے ہی دلائل النبوت امام بیہقی دے کول پڑھ رہا سا، حضور دے دادا جان دی گل کرن لگا، سیدنا عبد المطلب دی۔ جے مائیاں دودھ پین والیاں ایمان تو محروم، مائیاں دودھ پلان والیاں خدمت کرن والیاں جے ایمان تو محروم نہیں رہیاں تے حضور دے دادا جان بھی نہیں رہے۔ انہاں دے ایمان دے اوتے ایک موٹی جی دلیل پیش کرن لگا روایت وچوں، توجہ ہے، قربان جاواں بیہقی شریف دلائل النبوت یہ حدیث دی کتاب ہے، اس دے اندر نبی پاک دی نبوت نو ثابت کرن دے اتے ہی بحث ہے، ابتدا تو لے کے آخر تک اکو موضوع تے کتاب چل دی پئی۔ توجہ ذرا، واقعہ مشہور ہے، ابرہ بادشاہ عیسائی کعبے نو گراون واسطے آیا سی، واقعہ قصہ مشہور ہے۔ اگوں حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ آپ نے جو فرمایا ہے اور جو کیتا ہے وہ جناب تک صحیح گل نہیں پہنچی، میں وہ پہنچانا چاہتا۔ قربان جاواں، عن الزہری قال اول ما ذکر من عبد المطلب جد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان قریشا خرجت من الحرم فارتا من اصحاب الفیل واجلت عنه قریش وهو غلام شاب فقال واللہ لا اخرج من حرم اللہ ابتغی العز فی غیرہ۔ امام ابن شہاب زہری رحمہ اللہ دی مرسل روایت ہے، توجہ، مرسل اگرچہ امام زہری دی مرسل ضعافت شمار ہوندی لیکن فضائل دے اندر مقبول ہے۔ امام احمد دا مذہب تے محدثین دا یہ مذہب ہے، فرمایا
جس وقت ابرا بادشاہ لشکر لے کے کعبے تے چڑھائی کیتی ہے، قریشی حرم چھڈ کے بھج گئے. ایڈی بلا فوج ہاتھیاں دا لشکر لے کے آئی، سارا مکہ چھوڑ کے قریشی بھج گئے، نس گئے. حضور دے دادا جان حضرت عبد المطلب ہالے جوان لڑکے سن، غلام شاب، فقالا واللہ لا اخرج من حرم اللہ ابتغی العز فی غیرہی. فرمایا اللہ، حضور دے دادا جان نے فرمایا اللہ دی قسم ہے میں رب دا گھر چھڈ کے کسے ہور دے آسرے تے نہیں جانا، میں ہور تو عزت نہیں لین جانا. جو کچھ ہوئے گا میں اپنے رب دے گھر دے نال ہی رواں گا. سب قریشی نس گئے، سب کعبے چھوڑ کعبہ شریف نو چھڈ کے نس گئے. آپ نے فرمایا لا اخرج من حرم اللہ، میں اللہ دا گھر نہیں چھڈن لگا، میں اللہ دے گھر تو دور نہیں ہو سکتا. اب تغل عز فی غیرہی، ایک کیویں ہو سکتا ہے میں عزت کسے ہور پاسے لباں؟ عزت والا اللہ ہے، لہذا او دے گھر دا ہمسایا رواں گا، انہیں آپ ہی بچانا ہے. میں مسکین دی عزت انہیں آپ ہی رکھ لینی ہے. اللہ عام گل مشہور ہے، عام گل مشہور ہے جڑی عام مولویاں دے زبان دے کہ آپ نے فرمایا سی بھائی میں تے چلیا وا، یہ جدا گھر ہو جانے تے گھر والا جانے. نا اے روایت شان دے مطابق، اے روایت شان دے مطابق حضور دے دادا جان نے فرمایا اللہ دی قسم ہے لا اخرج من الحرم، میں اس حرم تو باہر نہیں جاواں گا. اب تغل عز فی غیرہی، عزت میں دوجے پاسے لباں، یہ میرے تو نہیں ہو سکتا. اور سجنا ایڈا ایمان رب نال حضرت عبد المطلب وچ کیویں پیدا ہویا سی؟ اے وہی پاک محمد دے نور دی برکت سی جس نور پاک نے 10 بیبیاں دی گود وچ آ کے ایمان دی دولت بخشی ہے. وہی نور جدو حضرت عبد المطلب دے متھے وچ آیا ہے، رب نال توحید تے ایمان دی دولت عطا فرما دتی. اللہ اکبر. توجہ ہے سنو، ایک تو با حوالہ گل ہے جی، اور دوسری صحیح آپ دی شان دے مطابق گل ہے. توجہ، آپ نے فرمایا سونا میں اس رب دا گھر، اللہ دی قسم کھا کے فرماندن میں گھر چھڈ کے کسے ہور منے جاواں تے ہور دا آسرا لواں، میں کسے ہوری دے کول جا کے تے پناہ لواں، میرے کولے نہیں ہوندا. بھاویں سارا جگ ایتھوں چلا گیا ہے میں دے ایتھے ہی بیٹھاں گا. معلوم ہویا رب نے اپنے ڈیرے دا وارث اپنے محبوب دے دادے نو ہی رکھیا سی. رب دے ڈیرے دا وارث حضور دا دادا ہی پاک ہی رہا ہے. ایمان نال دس کس درجے دا یقین تے ایمان ہے کہ پورا پنڈ دا پنڈ خالی ہو جائے
سب بھج نس جان پہاڑاں نو منہ کر جان آخنا بلائیاں آ گئی کھ نہیں رہن دینا اینا لیکن ایک نوجوان ہے ایک منڈا جا کیڑی شے او دے اندر بولدی سی اگر محمد کریم دا نور نہیں سی بولدا تے کیڑی شے بولدی سی اب بولدے نہیں جی اتوں ہی پتہ لگتا ہے واقعی کملی والے آقا نامدار جڑے راہ تھانی آندے گئے نے انہوں بھی دولت ایمان نال نوازدے گئے نے او بھاویں مائیاں سن تے بھاویں باپ سن بول دے نہیں یہ گل پہلو سنی میں بھی پتہ نہیں کسی جگہ تے مکالا مل بیٹھا میں بھی یہ بیان کر بیٹھا انہیں آخیا کعبہ جانے تے او دا کم جانے تے او دا رب جانے میں تے آ چڈیا جی لے مڑ تو دوجیاں دے نال دے ہو گئے نہ جتھے آمنا دے لال دے نور دا ڈیرا ہوئے وہ دوجیاں دے نال دا ہوئے تے پھر اللہ نے وہ ڈیرا بنایا ہی کادے لئی نہ آپ نے یہ فرمایا اللہ اکبر و کبیرہ توجہ ہے فلم یزل ثابتا فی الحرم اللہ آپ اتھے ہی رہے حتی اہلک اللہ تعالی الفیل واصابہ جیسے قریشی واپس آئے انہاں ویکھیا نہ کعبے نو کچھ ہویا ہے نہ کعبے دی چھاں تھلے بہن والے جوان نو کچھ ہویا ہے انہاں دے دل وچ حضرت عبداللہ عبد المطلب دی شان ود گئی اور سمجھ گئے اسی کسے کھاتے دے نہیں جے اساں بھی بچنا ہے تے اے دے صدقے ہی بچنا ہے وقد عظم فیہم حضرت ہوری انہوں دے دل دماغ دے اندر بہت بڑی شخصیت بن گئے عظیم ہو گئے انہوں نے پتہ لگ گیا یہ لڑکا عام نہیں تے رب نے انج دے کام ہر دور چ اپنے نبی دے وڈیریاں نال کرائے سن کیوں تاکہ ہر آن والے ہر دور لوکاں نو پتہ لگدا جاوے کہ میرے محمد جتھوں جتھوں آنا ہے تے گزرتا ہے پیا یہ عام نہیں یہ کوئی خاص لوگ نے فرمایا بے بسم اللہ اسی اللہ دا بے بسم اللہ اسی اللہ دا اے بھی کہنا پارا شفاعت سری ور عالم عالم نال شفاعت سری ور عالم چھٹ سی عالم سارا درود نبی تے جس دا ایڈ پسارا ہوا نصیب
نصیب واہ نصیب اونا دے باہو او جنہ ملیا نبی سہارا توجہ کر سونیا قربان جاواں یہ تے سارا جگ جاندا ہے حضور نو جمن والی مائی سیدہ آمنہ سی انہاں دے دودھ پیان دی مدت دسنا وا سیدہ آمنہ اما پاک نے حضور نو 7 دن دودھ پلایا کنے دن اے لکھیا ہے الاولا امہ ارضعتہ 7 ایام سب تو پہلی مائی جڑی حضور دی خدمت جائی جنہیں سب تو پہلا کملی والے دے نور مبارک کو فیض حاصل فرمایا اما جی سن جمن دی سعادت بھی لئی ہے 7 دن دودھ پلان دی برکت بھی حاصل فرمائی ہے اس تو بعد دوسری بی بی دیواری آئی توجہ لیکن اس تو پہلا 2 بیبیاں پاکاں دائیاں دا ذکر کر دینا ایک حضرت فاطمہ بنت عبداللہ ثقفیہ حضرت عثمان بن ابی العاص دی اما جی سن دوجی حضرت شفا حضرت عبد الرحمن بن عوف دی اما جی سن اے 2 دائیاں نے جنہاں دائیاں نے حضور دی سب تو پہلو زیارت فرمائی ہے حضرت شفا دی گل سنانا حضرت شفا فرمانیاں نے جدوں میں بچے نو جمایا ہے بچہ زمین تے ڈگیا نہیں آن کے بہ کے ایک ہاتھ زمین پہ دھریا ہے دوسرا انگلی دا اشارہ آسمان وال فرمایا محمد نے دسیا ہے میں ڈگن والا نہیں میں تے ڈگیاں نو آسرا دین آیا ہر مائی دا بچہ زمین تے ڈگدا تے روندا ہوندا ہے میرے محمد کریم زمین تے ڈگے نہیں بیٹھ گئے نے ایک ہاتھ زمین تے رکھیا ہے دوسرا انگلی دا اشارہ آسمان وال فرمایا اللہ اکبر ذرا بولو قربان جاواں توجہ توجہ حضرت شفا حضور دی دائی محترمہ سن عبد الرحمن بن عوف دی اما جی سن حضرت فاطمہ بنت عبداللہ ثقفیہ یہ حضرت عثمان بن ابی العاص دی اما جی سن قربان جاواں یہ 2 دائیاں نے ہن جنہیں دودھ پلایا حضور دی اما جی تو بعد انہاں دا نام سویبہ سی عام لوگ کہندے نے صوبیہ کہندے نا یہ غلط ہے صوبیہ نہیں ان کا نام تھا سویبہ جی سویبہ سویبہ عربی معنی ہوندا ہے ٹاکی چھوٹا کپڑا حضرت سویبہ یہ کون سن یہ ابو لہب دی لونڈی سن یہ اوہی بی بی ہے
کہ جس ویلے انہیں جا کے ابو لہب نو دسیا تیرے گھر بھتیجا جمیا تے انہیں خوش ہو کے نا تے انگلی دے اشارے نال بھتیجا سمجھ کے نا کہ میرے چھوٹے برا دا توجہ پتر جمیا انہیں انج انگلی دے اشارے نال کیا جا تو آزاد ہے اج تو بعد تو میری غلامی نے چ نہیں رہنی میں خوشی اچ تینو آزاد کیتا ہے. پھر ابو لہب نو حضرت عباس حضور دے چاچے پاک نے وفات تو ٹھیک 2 سال بعد خواب وچ تکیا سی تے بڑے پیڑے حال وچ ویکھیا. پوچھیا او پراوا سنا کی بنیا آندا کی دساں بڑا برا حال بن گیا پر ہفتے دے اندر ایک پیر دا دن آوندا ہے ایس انگلی دے وچوں ایک سونا جا میٹھا جا پانی نکلدا ہے او پینا وا جھٹ سکون کر لینا وا ہر ہفتے مینوں سکون لب جاندا ہے. اے وہی وجہ سی جڑی محمد دے پیدا ہوندیاں لونڈی آزاد کیتی انگلی دا اشارہ کیتا سی اللہ سونے نے او دا ایہی عمل ضائع نہیں کیتا. اللہ اللہ اب بولو تو صحیح. وہی حضرت سویبہ نے توجہ ہے بزرگ فرماندے نے کافر بخشیندہ نہیں پر جے کوئی نیکی کر جاوے تو او دے عذاب وچ کمی کوئی ہو جاندی تے نیکی کوئی ہووے وڈی جویں اے ایڈی وڈی نیکی سی پروردگار نے اپنے حبیب دی شان دسنی سی. اچھا ہن ادھر ویکھو میں ایک گل کرن لگا آکھو تے کر دیاں سچی دسیا جے بھتیجے نے بھرا نے بھتیجے دا سن کے تے انگلی نال لونڈی آزاد کیتی ہے خوشی آئی ہے بعد وچ مڑ ساری زندگی سڑدا ہی رہیا ہے. سچے ادھر ویکھو ذرا غور کرنا تے جس مائی دے پیٹ وچ آیا ہے او 9 مہینے ٹھردی رہی ہے جمیا تے ٹھری ہے ویخ ویخ کے 6 مہینے پھر ٹھری. ایمان نال دس ہوئے یہ کیویں ممکن ہے کہ جس چاچے نے ظلم دی اخیر کیتی ہے ایک دیہاڑی دی خوشی ایک دیہاڑی تے لمحے دی خوشی اونوں محروم نہیں پئی ہون دیندی کہ کملی والے دا والد محترم تے اما جی قبلہ والد محترم یہ تے سن کے ہی گئے نا کہ میرے گھر اللہ نے آس لا دیتی ہے یہ سن کے گئے سن. حضور دے والد گرامی پاویں پیدائش تو پہلو چلے گئے نے لیکن سن کے گئے سن کہ اللہ نے آس لا دیتی ہے گھر دے اندر تے دسو کنا خوش ہوئے ہون گے. قربان جاواں حضور دے اما جی محترمہ دیا رحمتاں دا کون اندازہ کر سکتا ہے جیڑی مائی نے کملی والے 9 مہینے رکھے خوش ہوئی ہے پھر جمایا پھر 7 دن دودھ پلایا پھر جسے سرکار اما حلیمہ گلے درو دودھ شریف پی کے آؤندے سن اس نے پھر اما جی ہو رہا آپ اپنی گود وچ رکھیا ہے تے لوریاں دیندیاں ہوندیاں سن. کیویں ممکن ہے اے مائی رب دے حبیب دے نال جنت وچ نہ ہوئے. اللہ ذرا بولو اے قربان جاواں حضرت سویبہ ابو لہب دی لونڈی اے دوسری دودھ پلان والی سی. تیسری سناواں بولو سمجھ نہیں آئی نے. اے اما حلیمہ تو علاوہ
اسے بنو سعد دی ایک بی بی سی، انہیں بھی یہ شرف حاصل کیا جتوں دی اما حلیمہ سعدیہ سی نا، اسے سعدی خاندان دی ایک اور بی بی نے بھی حضور نو دودھ پلایا ہے، اللہ نے انہوں بھی پتہ نہیں کیڑی کیڑی نعمتاں دولتاں نال نوازیا ہونا ہے تے نوازنا سی، یہ عزت انہوں بھی بخشی۔ اے بھی میرے خیال سے پہلی بار ہی منظر عام تے آ رہی ہے، اساں بنو سعد قبیلے دی کا حلیمہ مائی سمجھیا سی، یہ اور بی بی بھی آ گئی، سمجھ آئی کہ نہیں؟ یہ میں سبل الہدا دے حوالے نال پیش کر رہا ہوں۔ چوتھی توجہ ہے، چوتھی اللہ اکبر، حضرت خولا بنت منذر، حضرت خولا اے بی بی پاک سی جنہیں دودھ شریف پلان دی برکت حاصل فرمائی۔ پنجویں حضرت ام ایمن، پنجویں حضرت ام ایمن جنہ دا نام بی بی برکا سی، یہ کون سن؟ یہ حبشن بی بی سی، حبشی جڑے کالے رنگ دے ہوندے نے، حضور دے ابا جی قبلہ دی لونڈی خادمہ سی، حضرت ام برکا، حضرت برکا ام ایمن جنہ دی کنیت سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار نے انہوں آزاد فرمایا، آزاد فرما کے اپنے منہ بولے بیٹے حضرت زید جنہ دا اللہ دے قرآن ذکر آیا ہے، نبی پاک نے ایک بیٹا اپنا منہ بولیا بنایا سی جنہ دا نام زید بن حارثہ سی۔ حضرت زید دے نال حضرت برکہ دا ویاہ ہویا سی، انہاں دے وچوں حضرت اسامہ جمے سن۔ بول دے نہیں، حضرت اسامہ بن زید دی اما جی، یہ بڑی عجیب بی بی ہوئی۔ مستدرک حاکم دے اندر، مستدرک حاکم دے اندر، مجمع الزوائد دے اندر، دلائل النبوت وغیرہ دیگر کتب سیرت دے اندر، حدیث دے اندر، حلیت الاولیاء دے اندر اور کتاباں دے اندر انہاں دا ذکر خیر بڑا تفصیل نال لکھیا ہویا ہے۔ انہاں دیاں دو گلاں صرف سنانا وا۔ یہ فرماندیاں نے حضور سرکار دی عادت مبارک سی، آپ دا لکڑی دا ایک پیالہ مبارک سی، پیشاب رات نو دے فرما کے منجی تھلے رکھ دیندے سن۔ اے بی بی محترمہ فرماندیاں ایک رات نو اٹھیاں، مینوں پیاس لگی، پیاس لگی، پانی واسطے ہاتھ ماریا، نیرا سی، پیالہ لگا، میں پی لیا، پیالہ پی لیا۔ سویرے حضور نے فرمایا تھے پیالہ پیاس، عرض کی تھی حضور میں پی گئی ہوں، فرمایا دے پیشاب سی، عرض کی تھی حضور میں پی گئی ہوں، فرمایا جا کدی ٹھڈ پیڑ تینوں نہیں ہوے گی۔ ام ایمن فرماندیاں نے مینوں زندگی دے اندر ٹھڈ پیڑ کدی نہیں ہوئی۔ حضرت عمر یا حضرت عثمان دے دور خلافت دے اندر بی بی دا وصال ہویا ہے، بی بی وفات پائی ہے، اینے عرصے دے اندر محمد کریم دے پیشاب دی برکت نال بی بی نو کدی ڈھڈ پیڑ نہیں ہوئی۔ معلوم ہویا ساڈے دم درود ساڈیاں نمازاں عبادتاں ایک ماں سے میرے محمد کریم دے پیشاب دا ایک قطرہ ایک ماں سے۔ اللہ اگر کوئی اعتراض کرے نا کہ اس کی سند ضعیف ہے، وہ میں بھی مانتا ہوں سند ضعیف ہے، لیکن اس کے ساتھ
اس کے ساتھ یہ فضائل ہیں، فضائل میں سند ضعیف مقبول ہوتی ہے، یہ ہمارے علماء نے فرمایا ہے، لیکن میں اودا منہ پنن واسطے اس تو ایک روایت ہور سنا دینا جدی سند لوہے وانگو تگڑی ہوے گی۔ توجہ ہے، او مجمع الزوائد کے اندر باہوالا تبرانی سند صحیح دے نال، سند صحیح دے نال وہابیاں دا عرب دے محدث حسین دارانی البانی دے شاگرد نے لکھی، سند صحیح ہے، لکھیا سند صحیح ہے۔ نبی پاک دی ایک اور خادمہ سی، حضور دے گھر والے حضرت ام سلمہ دی خادمہ سی، جدو آپ ملک حبشہ وال ہجرت کیتی سی، اس وقت بی بی اما پاک ام سلمہ نال لے کے آئیاں سن، انہاں دا نام سی بی بی برہ، انہاں دا نام بی بی برہ سی، پہلی دا نام برکہ سی، اے دا نام برہ ہے، او دا نام برکت ہے، اے دا نام برہ ہے، اے بی بی برہ۔ آپ فرماندیاں نے رسول اکرم صلی اللہ علیہ وسلم رات نو پیشاب فرما پیالہ رکھ دیندے سن، چار پائی میں اٹھیاں وہ پی لیا، سویرے حضور نے دریافت فرمایا، میں عرض کی تھی حضور او میں پی گئی ہوں، حضور دے ان لفظ سن صحیح روایت والے، مت کوئی بک مارے، او دی بک پہلو دند بن کے چشتی نہ جاوے، مڑ سوال کوئی نہیں، قربان جاواں۔ میرے آقا نے فرمایا لقد احتضرت بحذار من النار، جا ہمیشہ واسطے جہنم تو محفوظ قلعے دے وچ آ گئی ہے، تیرے تک جہنم دی اگ نہیں پہنچے گی۔ اللہ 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 توجہ ہے، اے لفظ نہیں مان الحدیث دے لفظ، حضور نے فرمایا لقد احتضرت بحذار من النار، اگ تو محفوظ قلعے وچ ہو گئی ہیں، جہنم دی اگ ہمیشہ واسطے تیرے نیڑے نہیں آ سکے گی۔ اچھا ایتھے جڑی میں گل کرنا اندے تے غور رکھنا، اساں نماز پڑھیے، اساں روزہ رکھیے، جو مرضی نیکی کریے، سانو جہنم تو بچاون دی امید دلا سکدی ہے، ساڈی نیکی یقین نہیں دلا سکتی۔ مدینے دے تاجدار دے پیشاب تو قربان جاواں جن نے جنتی ہون دا یقین کرا دیتا ہے۔ معلوم ہویا ساڈیاں نمازاں عبادتاں حضور دے ایک پیشاب دے قطرے نو نہیں پہنچ سکدیاں۔ توجہ ہے، میں کہہ رہا کوئی مائی دلال جامے تے میرے نال گل کرے، اے صحیح حدیث میں وکھانا، معلوم ہویا توجہ اے پھر گل ذہن وچ بٹھاؤ، ساری کائنات دیاں نیکیاں ایک منے، سارے کائنات دے ولیاں دیاں عبادتاں ایک منے، ساڈے محمد کریم دے پیشاب دا ایک قطرہ ایک منے، جو اس قطرے تو فیض مل سکتا ہے وہ نیکیاں تو نہیں لب سکتا۔ اتوں ہن میں ایک عقیدے دی گل کر کے اگے چلنا کر چھوڑا۔ جاہلاں نے سعودی عرب دے جاہل جڑے ہیں
انہوں نے ایک گل لکھی، وہ کہندے نے یار نماز دا واسطہ دے کے رب کول منگو، اللہ ساڈی نماز دا صدقہ بخش دے، ساڈے روزے دا صدقہ بخش دے، پر نبی دا صدقہ نہیں کہہ سکدے۔ اور میں کہ اونتری دیا تیریاں نمازاں روزے دے صدقے مل سکتے نے رب دی بارگاہ وچ، تے اے او آ تیری نماز روزہ عبادت پتہ نہیں بوتھے تے وجدی آ کہ قبول ہوندی آ، تے ایک قطرہ اندر گیا ہے تے حضور نے فرمایا ہے ہمیشہ استے جہنم تو بچ گئی تے حضور نے قسم کھا کے فرمایا ہے، کیونکہ آپ نے فرمایا ہے لقد لا موطئ للقسم ہے، قسم مقدر ہے، واللہ حضور نے، اور حضور کا بولنا وہی خدا دیے۔ معلوم ہویا میرے کملی والے نے وہی نال دسیا۔ اللہ بولو اے میرے کملی والے نے دسیا وہی دے نال کہ میرے پیشاب دے اندر وہ برکت ہے جیڑی تہاڈی نیکی وچ نہیں۔ اللہ تے پھر اساں تے یہی سمجھاں گے، اساں یہی آکھاں گے پروردگارا او تینوں مصطفیٰ دے پیشاب دا واسطہ ہی جے او جنتن ہو گئی ہے او دے صدقے سانو معافی دے دے۔ اور سنا یہ نہ سمجھی حضور دا پیشاب مبارک لوکاں کو بدبو والا سی، توبہ توبہ توبہ۔ سن بزرگ فرماندے نے اللہ نبی جڑے معجزے رکھدا ہے نا، جڑیاں شاناں رکھدا ہے، او دی تصدیق واسطے کسے نہ کسے زمانے دے ولی وچ اوہی شے رکھدا ہے تے کرامت بنا چھڈدا ہے۔ کیوں؟ تاکہ پتہ لگے او نبی دا معجزہ سچا سی۔ کیوں کہ اے او دا تابعدار ہے، تابعدار دے اندر جے او شان آ گئی ہے تے جڑا آقا ہوئے گا او دے وچ پکی ہوئے گی۔ پھر میں سانگلے ہل مولا عنایت اللہ سانگلے ہل علیہ رحمہ اللہ دے مسجد دے اندر خواجہ معین الدین چشتی اجمیری غریب نواز رضی اللہ تعالی دی شان بیان کیتی سی کدی، اس دے اندر میں بیان کیتا سی خزینۃ الاصفیاء دے حوالے نال آپ دا ایک شاہ جی قبلہ، آپ دے ایک خلیفہ سرکار سن خواجہ اجمیری دے، انہاں دے پخانے دی بدبو دی بجائے خوشبو پیدا ہو گئی سی۔ ہائے ہائے ہائے، وہ موضوع سننے والا ہے۔ میں ادھروں رسول اللہ دا کوئی معجزہ سامنے رکھدا سا، ادھروں خواجہ اجمیری دے اندر وہی کرامت ثابت کردا سا۔ آپ دی اولاد شریف وچ راول پنڈی وچ رہندے نے، انہاں دی صدارت سی۔ اللہ دے فضل نال پھر داد دے کے اٹھے تو کہہ کے اٹھے کہ یار مولانا نو ساڈے کول تقریر واسطے لایا ہوا جی۔ سمجھ آئی کوئی نہ؟ ذرا بولو تو صحیح۔ قربان جاواں، معلوم ہویا یہ مذہب حق ہے۔ جے نمازاں دے روزے اپنے دے وسیلے دے سکنے ہیں، او دے تو بڑا وسیلہ رسول اللہ دی ذات دا ہے۔ اللہ نو یہ آکھنا اپنے حبیب دے صدقے چا دے، تے جے دے پیشاب دی اتنی قدر ہے او دی ذات دی کنی قدر ہوے گی کوئی سوچ سکدا؟ او بول دے نہیں جے۔ اللہ اللہ لو سونے
اس بی بی اسے مائی دا اسے بی بی برکہ دا ایک اور واقعہ سننا. یہ بڑی کوئی عجیب واقعی جی میں بی بی برکت نہ سی ہے ہی برکت آ گئی. حضور نو دودھ بھی پیاؤندی رہی ہاں لیکن یہ پالدی رہی. انہیں دودھ نہیں پلایا. یہ حوازن سن حوازن مراد نہیں سن. ام ایمن حوازن میں سے گود پالتے رہے نے جی کھڈانا سرکار نو کھڈا لے پینا یہ انہوں میں سن. جسلے نبی سونے نے مکہ چھڈیا مدینے والا ہے صحابہ کرام وارو واری ہجرت فرمائی مکہ چھڈ مدینے والا ہے. اے بی بی محترمہ اے ام ایمن بی بی برکہ مائی سن کلی ڈر پے کلے ڈر پے کلے ہی ڈر پے. توجہ ذرا کلے ہی ڈر پے. 300 میل دا فاصلہ ہے مکے کیوں رہا 300 میل دا فاصلہ مکے دے مدینے دا. بی بی کلی ڈر پئی. توجہ حال شرع کام نہیں سن اترے. بی بی فرماندی میں کلی اتر ٹر پئی. رستے دے اندر پیاس بڑی لگی. پہاڑی علاقہ ہے سڑے پہاڑ نے اتوں دے پہاڑی دستے نے عاشقاں دا علاقہ ہے. میں جدو ویکھیا ہے میں کیا وہ جی واقعی سونے یہ عاشقاں دا علاقہ ہے. ایتھے ٹھڈ والے دا کم نہیں ایتھے دل والے دا کم ہے. ایمان وہ پہاڑ بھی سڑے تے عاشق بھی سڑے ہی ہوں. قربان جاواں بی بی باغ فرماندیاں نے رستے دے اندر جدو پہنچی بڑی پیاس لگی کوئی پانی نہیں. علاقہ یہ ہو جائے فرماندیاں نے جان جان سنگ نو پہنچ گئی مرن والی ہو گئی. اللہ دے حبیب دے پیچھے جا رہی ہیں مدینے جا رہی ہیں. رب دا حبیب چھڈ گیا مکے نو میں بھی وہ پیچھے ہی چلی. ہن ویکھ پروردگار اپنے یار دی یاری دا خیال کیویں رکھدا ہے. بی بی فرماندی ہے میں ویکھنی ہاں آسمان تو ایک برتن اتریا. برتن دے اندر پانی میرے منہ دے سامنے آیا ہے. جس نے سامنے آیا میں پانی دا گلاس پھڑیا ٹھنڈا پانی سواد والا پیتا وہ پھر بھانڈا اتنے چلا گیا. فرماندیاں نے قسم ذات دی میں انج پانی نال رج گئی سا. میں طواف کعبے دا جدو کردی سا تتی دھوپ دے اندر ہر کسے نو پیاس لگدی سی مینوں پھر پیاس کدی نہیں لگی. اللہ توجہ ہے. اللہ اکبر و کبیرہ. اللہ اکبر اللہ اکبر. اے حضرت یہ کنویں مائی 6ویں 7ویں تے 8ویں. توجہ ہے ہاں یہ کنویں سی 5ویں 6ویں 7ویں 8ویں. وہ 3 بیبیاں قبیلہ بنو سلیم دیاں سن.
انہاں تیناں دا نام سی عاتکہ، عین الف عا تے کاف ڈنڈے والا عاتکہ۔ حضور فخر فرماندے سن کیونکہ قبیلہ بنو سلیم عجیب ہی عمدہ اخلاق تے اعلی قسم دے لوگاں دا سی، تے حضور فخر فرماندے سن کسے ویلے موج چاونا نا تے حضور نے فرمانا انا ابن العواتک، میں عاتکہ بیبیاں دا پتر ہاں۔ ایک بار کسے نو کوئی حضور نے سخاوت فرمائی تے کچھ دتا، دے کے تے فرمایا پھڑ خذ وانا ابن العواتک، میں عاتکہ بیبیاں دا پتر ہاں۔ توجہ ہے؟ یہ مطلب ہے جی اللہ پاک نے کسی نو کرم کیتا ہوئے ہیں تے چنگی مائی دتی ہوئے نا، تے اس مائی تے جے فخر کرے تے آکھے رب دا فضل ہے اللہ نے مینوں مائی چنگی دتی ہے، تے بھی سنت رسول ہے۔ ذرا بولتے صحیح نا، قربان جاواں۔ ایک بی بی سی نامی حضرت ام فروا بی بی، یو بی بی حضور نے اس بی بی نو فرمایا سی جس لے بسترے دے اما سون لگے قل یا ایھا الکافرون پڑھ کے سمیا کر، کفر شرک تو اے پناہ بن جاندا ہے۔ حضرت ام فروا اے بھی نبی پاک سرکار نو دودھ پلان والی مائی سی۔ سمجھ نہیں آئی نے؟ 10ویں بی بی اما حلیمہ ہے۔ حلیمہ دے شوہر دا نام سی حارث انہاں دے شوہر دا نام سی۔ حضرت عبداللہ انہاں دے پتر دا نام سی جڑا حضور دے دودھ پیندے بھرا سن۔ ایک بی بی انیسا سی ہمشیرہ محترمہ جڑی دودھ پیندی بہن سی۔ ایک حضرت شیمہ سی جنوں لوگ شیمہ کہندے نے، یہ غلط ہے، لفظ شیمہ نہیں جی، لفظ شیمہ اشیم کا مؤنث ہے۔ سمجھ آئی کہ نہیں؟ حضرت بی بی شیمہ پاک جڑیاں سن یہ بھی حضور دی دودھ پیندی بہن سن۔ توجہ ہے؟ اما حلیمہ جڑا فیض پایا ہے یا جنہ کملی والے دی خدمت فرمائی ہے یہ انہاں دے حصے وچ ہی آئی۔ انہاں دے کول حضور سرکار دے جڑے قصے نے وہ بہت زیادہ ملدے نے، خصوصاً حضور دے کول اے اما حلیمہ دے کول حضور دی ذات شریف بچپنے دے اندر حضور دے اوتے بدلاں دا چھاں کرنا یہ اما حلیمہ دے کول ہویا ہے۔ سناواں قربان جاواں اما حلیمہ بکریاں چاردیاں ہوندیاں سن۔ سید عالم صلی اللہ علیہ وسلم بھی نال ٹر پینا۔ کئی بار آپ دی ہمشیرہ محترمہ نے بکریاں لے جانیاں۔ توجہ، حضور دی ہمشیرہ سید حضرت شیمہ فرماندیاں نے، حضرت شیمہ فرماندیاں میں گئی دیکھیا جی میں تتی دھوپ ہون لگی ہے میرے بھرا دے بدل آن کے پرچھاواں کر دیتا ہے، جدھر جدھر میرا بھرا جاندا سی ادھر ادھر نال نال بدل جاندا سی۔
ایک دن دوپہر ہوئی حضور پاک کلے ہی باہر ٹر پے. اما پاک پوچھتی ہیں او دھیے برا کتھر گیا ہی؟ برا انہاں دا خیال بہتا اما حلیمہ دا رکھدی سی. حلیمہ فرماندیاں نے حضور دی آمد تو پہلا حال بڑا بھیڑا سی. جو ہی پتر گھر دے اندر آندا گیا ہے ہر پاسے لہراں بہراں تے رونقاں ہی لگدیاں گئیاں نے. اللہ اکبر. توجہ ہے. قربان جاواں قربان جاواں مشکلاں حل کرن والا جنہاں دے صدقے مشکلاں لوندیاں سن. اما علیمہ پوچھیا اتیے بھرا کتھر گیا ہی؟ عرض کردیاں نے باہر نکلیا ہے. اتیے دھیان نہیں کیتا ہی دوپہر لگی ہے گرمی میں. دھی عرض کر دی اما جی گھبرانا میں تو دا عجیب حال ویکھیا میرے نال گیا ہے جویں جویں دن تپدا گیا ہے بدل چھاں کردے سن جدھر جاندا سی بدل نال نال ہی چلدے جاندے سن. اللہ اکبر اللہ اکبر. کیونکہ وہ معجزہ ہے وہ معجزہ ہے. ولی دے دور دی ایک گل سنانا. شاہ ولی اللہ محدث دہلوی شاہ ولی اللہ محدث دہلوی دے والد گرامی شیخ عبد الرحیم محدث دہلوی دلی دے سن. آپ فرماندے نے ایک بار بیمار ہو گیا وا بیماری دے حال وچ پریشان ہو کے ستا وا. محبوب خدا خواب دے اندر تشریف لے آئے. میرا سر اٹھایا اپنی گود وچ رکھایا رکھ کے حضور سرکار اپنی داڑھی مبارک دے تے ہاتھ پھیرن لگ پے. میرے دل وچ خیال آوندا ہے کاش سرکار اپنی داڑھی شریف دے کوئی وال عنایت کر جاندے. حضور سرکار نے فوراً ہاتھ مبارک ماریا 3 وال ہاتھ شریف جا گئے. حضور نے مینو پھڑا دیتے فرمایا کول رکھ لے. آپ چلے گئے. مینو جاگ ہو گئی ویکھیا سجے کھبے وال مبارک کوئی نہیں سن. پریشان ہو جا یار حضور کو ایک تحفہ منگیا سی وہ پتہ نہیں کدھر غائب ہویا ہے. پریشانی اکھ لگ گئی. حضور پھر تشریف لے آئے. فرماندے نے عبد الرحیم گھبرا نہ میں تیرے سرانے رکھ گیا سا کدھر اڈ نہ جان. اپنے سرانے چک کے ویکھ لے. میں سرانا چکیا تھلے وال شریف سن. قربان جاواں قربان جاواں. دلی دے لوگ ہر پاسے اعلان ہو گیا مشہوری ہو گئی عبد الرحیم کول نبی پاک دے وال مبارک نے. لوگ اعتراض کیتے انہیں آخیا لے انہیں 100 سال بعد اینو کیویں وال آ گئے نے وال دے کول کیویں آ گئے نے. آپ نے فرمایا یارو یارو اعتراض کیوں کر دے پریشان کیوں دے جے میرے نال کیوں لڑ دے جے. اگر محمد دے وال نے نشانی ہنے پتہ لگ جائے گا. اگر کیویں اگے باہر لے جاؤ جے اتو بدل چھاں کرے تے سمجھیا جے محمد عربی دے نے. اللہ باہر لے گئے جو ہی بار بار مبارک گئے بدلا کے پرچھاواں کیتا تصدیق کی تھی وہ جے محمد کریم اما حلیمہ دے کول ہوندے سن تے پھر سمجھ لیا جے اس نے بھی بدل پرچھاواں کردے سن جنہاں دے والا دی دید اج بدل پیا رکھدا ہے او وال والے محمد دی دید کیویں نہیں کردا ہوئے گا. اللہ اللہ
توجہ ہے؟ قربان جاواں حضور پاک دا وقت اتے جدو گئے نا اما حلیمہ دے آستان شریف دے جتھے گھر مبارک سی جتھے حضور گئے سن رہندے رہے نے اتے جدو گئے نا پھر وہ عربی تھوڑی بہت آتی سی پھر پوچھا دسیا ہونا وہ پھر ککر جتھے حضور ککر دے تھلے بکریاں بیٹھدی ہوندیاں سن تے حضور تشریف فرما ہوندے سن تے اوتھے پھر فرشتے آئے نے تے انہاں حضور نو بچھا کے تے سینہ چاک کیتا ہے تے او جڑا شرح صدر دے شق صدر دا ہوندا ہے مسلم شریف وچ او پھر اس تھاں تے جا زیارت کیتی. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. توجہ ہے سنو اللہ ہو جلا شانہ نے انہاں ساریاں بیبیاں نو دولت ایمان نال نوازا. حضرت حارث پاک بھی حضور دے دودھ دے وال ابا جی وہ بھی مسلمان ہوئے برا بھینا بھی مسلمان ہوئی سمجھ نہیں آئی نہیں. قربان جاواں آلہ حضرت دے دو شیراں نال حضور دی بارگاہ وچ نظرانہ پیش کر کے اجازت چاہنا. سبق پڑھانا ہوندا ہے. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا. صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا. آلہ حضرت جدو روضہ رسول اللہ نے تشریف لے گئے جدو پہلی سویر جا کے زیارت کی تھی ادھر سویرے دا تارا چڑھیا جڑا صبح ویلے تارا چڑھدا ہے ادھر تارا چڑھیا سی ادھر آلہ حضرت بریلوی سرکار واسطے کملی والے دا جلوہ شریف ظاہر ہویا ہے. آپ ویکھے اپنی اکھ مبارک باطنی دے نال پھر حضور نور دے دربار وچوں نور پیا ونی دے تے اپنے باطنی اکھ نال ویکھیا آسمان دا تارا جڑا سویرے چڑھیا سی بھاویں ہے نور دا سی پر محمد عربی دے دربار وچ نور دی بھیخ لین آیا کھڑا سی. انہوں آپ فرماندے نے صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا. صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا. تیری نصیب
بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا قربان جاواں اعلی حضرت دے کلام تو بعد فرمائش آئی سخی باہو دا ایک شعر سنا کے اجازت جانا فرمایا چے چڑھوے چنا او کدی دے جڑ مو جی میں اما حلیمہ دے گھر کدی چڑھ پیا سیں اسا مسکیناں دے گھر بھی چڑھ مو چے چڑھوے چنا تو کری روشنائی چے چڑھوے چنا تو کری روشنائی تیرا ذکر کریں دے تارے ہو گلیاں دے بچی او پھرن نمانے نمانے گلیاں دے بچی پھران نمانے لالا دے ونجارے شالا کوئی نہ تھیے مسافر ککھ جنا تھی پارے تالی مارے اڑا نہیں باہو اے پیر باہو نے نبیاں دی زبان دی گل کیتی ہے نبی کہہ رہے سن کملی والے آ تالی مار کے اڈاون دی لوڑ کوئی نہیں اسا تیرے منادی بن کے رہے ہن تو آ گیا ہے اسی چلے جانے ہیں تالی مار اڈا نہ باہو اسی آپ ہی اڈن ہارے شاہ صاحب قبلہ دعا فرما کتاباں لائیاں بابا بار کتاباں لے دعا فرما اور جنہوں شوگر ہوئے وہ دوائی لے لو ڈرائیور ساڈے کول دیسی دوائی